پل کھیر پلاواں سجے پاسوں نبی کھیر پیندا کھبے پاسوں دوجا رضائی بھرا کھیر پیندا ماں حلیمہ فرمے دیے میں دوجی جانب کروں جب کھیر پلاون کیتے نبی کو آنجب نبی کھیر پیندا کہے نبی امت کو پیغام دیتے میں بھراواں تے حق نہیں کھاون آیا حق دے من آیا ہر نبی دا کلمہ پڑھنے والا امتیا جو دی نارا دوایت پر مسلمان بھرا دا حق کھادی کرے اجی بھینی دے حق کھادی کرے ہم سائے دے ساندھ ماری کھڑے لوگ دے زمین تے قبض کیا نبی کو ڈکے نبی امت کو کیا پیغام دیتے اپنے دوسرے رضائی بھرا دے نبی کھیر نہیں پیتا یہ حقوق ہے اتیا میرا کیا حال سمیت عاشق رسول بس کام تیرے میرے پہلے ہوتا نبی کار ڈوڑی کھڑی پر بھی تیری شکل نہیں بدلی میں کروں میرا ایمان ہے جب میں پیر حضرت درخواستی استاد تو سبق بھیجنا آیا میرے نبی دی آج دعا تیرے میرے سر دے پہرا دے دی ہے رم جنیرہ پٹیج بھیجا جبل جا پڑا پٹیج بھیجا حضور کو سر دعا نہ مگ دے کنہاں دے شکلاں پٹیج بھیجا میں ذرا نبی دا ملاد قریب آنا اے نبی دا ذکر کرے دا بیٹا لوگوں جتا جتا نبی دے قدم لگ دے ہیں خدا کی رحمت دے وسیلے پہنچے